بھئی آہ گھوڑی مینوں دیو، ایہدے تے میں لگیا جانا، تے اوہ پیسے تہانوں میں لیا دینا۔ ملک صاحب، دیو گھوڑی، اللہ نوں یاد کر کے لے آوندا پیسے تاں پراں جوندے چھڈیے اک دوجے دے۔ در دے یار ایہنوں گھوڑی۔ ملک صاحب، گھوڑی تاں دے دینے آں، مینوں اک ہور ڈاؤٹ پیا کھلوتا اے۔ ہاں۔ ایہنے لکھ روپیہ اپنا اگے دینا اے، ایہہ نہ ہووے گھوڑی لے تے وی تن جاوے، ویکھ لوے۔ باس، ایہنوں گھوڑی دے دے یار۔ چلو، آ جاؤ۔ گل اے میاں تیرے۔ آہ ویکھ لو، اوویں چٹے سفید دودھ نال دھوتے ہوئے۔ ایہہ آودے گن لو، لکھ روپیہ جے دھو کے۔ توں جا تے گھوڑی نہیں لیاندی آئی دی، پیسے تاں توں دے دتے نیں۔ ملک صاحب، تسی وی بادشاہ بندے جے، ڈیرے ڈنڈے والے بندے نیں، پرے پنچایت دے، روز جھیڑے بنھی جاندے نیں۔ بھئی جیہڑے اپنے ملک دے حالات ہوئے پئے نیں۔ حالات تاں دسدے پئے نیں۔ ایہہ ملک تے کنا قرضہ اے، ایہہ کیویں لاہندا پیا اے؟ ایہہ تینوں مینوں دے ویچ کے لاہندا پیا اے۔ ایہہ تیرا قرضہ میں کوئی ایویں نہیں لاہیا، نہ گھروں تے نہ کسے کولوں ٹھگ کے لیاندا۔ ہور ایہہ کیویں لاہیا ای؟ ایہہ اوہ گھوڑی ویچ کے تیرے والی، تے آہ تیرا قرضہ چا لاہیا اے۔ ہن توں میتھے راضی، تے میں ایتھے۔ اے درا، توں آ جا، آ جا، نہ روٹی روٹی آ۔ گھوڑی ویچ آیا دیا، ستیاناس کر دتا سو سارا۔ ایہہ تاں تلا مڑے ہی پٹ آیا اپنا۔ ایہنے تاں۔